اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا یا ایھا الناس انا جعلناکم شعوبا وقبائل لتعارفوا، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیو اپنی امت دے لوگاں نوں دس دیو، قیامت تک آن والے لوگاں نوں یہ بات دس دیو، کوئی بندہ جناب اعلیٰ نہیں، کوئی بندہ دوسرے تے فقیت نہیں لگ سکتا۔ نبی پاک علیہ السلام نے خطبہ حجۃ الوداع دے موقع تے لوگاں نوں بات سمجھائی، اپنے صحابہ کرام دے اندر اعلان فرمایا کوئی جناب گورے نو کالے تے کوئی فقیت حاصل نہیں ہے، تے کوئی جناب اور کسی اعلیٰ نسب والے نو، ہیٹلی برادری والے نو، چھوٹی برادری والے نو کوئی فقیت تے اودے تے حاصل نہیں، کسے جناب طاقت والے نو جدے کو طاقت نہیں ہوتے تے کوئی فقیت حاصل نہیں، تے کسے جناب حسن والے نو، کسے بے حسن والے تے کوئی فقیت حاصل نہیں۔ اللہ پاک نے ساریاں فقیتاں، یہ سارے درجے، یہ سارے مرتبے ختم کر کے ایک بات سمجھائی، فرمایا لوگوں دنیا دے اندر زندگی بسر کرنے والوں، نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی فخر تے غرور کرنے والی گل نہیں، تھوڑے ابا جی آدم جڑے علیہ السلام مٹی دے اندروں پیدا ہوئے، اسی بھی مٹی دے بنے تے ہاری بندہ مٹی دا تے غرور کیڑی گل دا، پھر اسی اپنی توجہ کریے، اپنی پیدائش تے غور کریے، اسی بنے کتے پانی دے حقیر جے قطرے تو بنے پھر اسی گالیاں اپنی آنوں ایک دوسرے اوقاتہ یاد کروانے پھرنے اللہ اکبر اللہ اکبر، بڑے دکھ دی بات ہے، بڑے افسوس دی بات ہے، اللہ اکبر بڑے دکھ تے افسوس دی بات ہے، جدو لوگ ایک دوسرے نو گالیاں نکال دینے، جدو لوگ لڑائی جھگڑے کر دینے، تے جگہ دے بھی رب دے حبیب علیہ السلام نے فرمایا سب تو زیادہ اللہ نو ناپسند، سب تو زیادہ اللہ نو پیڑا بندہ او لگتا ہے جڑا ہر روز لڑائی کرے، ہر گل تے لڑائی کرے، ہر بول تے لڑائی کرے، ہر بندے نہ لڑائی کرے، فرمایا اللہ پاک نو بندہ بڑا ہی ناپسند لگتا ہے، اللہ نو بندہ بڑا ہی پیڑا لگتا ہے جڑا زیادہ جھگڑالو ہوندا ہے، تے جھگڑے دا پتہ کی نقصان ہوندا ہے، او لوگ کہندے نے گھڑی دا کھنجیا بندہ 100 کو تے جا کے ڈگدا ہے، اللہ اکبر، سب تو بڑا پہلوان او وے جڑا غصے نو پی جاندا ہے، جڑا غصے نو پینا نہیں جاندا او پہلوان نہیں بلکہ او بزدل ہے، جلد باز ہے۔ اللہ پاک نے قرآن دے اندر فرمایا جڑے صبر کر جاندے نے، جڑے غصے نو پی جاندے نے، میں کل قیامت والے دن انہاں نوں حوض کوثر دا پانی اپنے نبی دے ہتھوں پلاواں گا، میں جناب جنت دیاں نہراں وچ اس بندے نوں پانی پلاواں گا جڑا غصے نو پی جانا سکھدا ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام اپنے گھر تشریف فرمانے، اللہ پاک نے وہی کیتی، فرمایا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سویو اے رات لیلۃ القدر دیئے تے اپنی امت نو دس دیو، پتہ نبی پاک علیہ السلام نیک عمل دسن واسطے بڑے جناب دل دے اندر خوشی محسوس کر دے کہ میری امت نو نیک عمل دی اے جناب نیک عمل دا پتہ لگ جائے، نیک عمل دی اطلاع مل جائے، جگہ دے بھی رب دے حبیب علیہ السلام اے جناب اللہ پاک نے وحی کی تے آقا علیہ السلام جلدی دے نال اپنے گھروں اٹھے، اپنے صحابہ کرام نو دساں لیلۃ القدر اللہ پاک نے منو دس دیتی ہے، آپ اپنے گھروں باہر نکلے، وہ کیا کروں باہر نکلے تے دو آپس دے اندر بندے لڑ دینے پئے، نبی پاک علیہ السلام نے انہاں دے درمیان لڑائی ختم کران دی کوشش کر دینے پئے، صلح کروان دی کوشش کر دینے پئے، اس دے دوران ہی نبی علیہ السلام دے ذہن دے اندروں لیلۃ القدر دا خیال نکل گیا کہ اللہ پاک نے کیڑی رات دسی ہے،
آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر ہون حل اے وے کہ اینا 5 راتاں وچ لیلۃ القدر نو تلاش کیتا جائے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے لیلۃ القدر دی نشانیاں دس دتیاں، فرمایا اے نشانیاں نے لیلۃ القدر دیاں، جیڑا بندہ لیلۃ القدر نو پا لے گا اللہ کریم اللہ رب العالمین اودی زندگی دے اندر 80 سال دی عبادت دا اجر و ثواب دے نامہ اعمال دے اندر ڈال دیں گے۔ حالانکہ ساڈے تو پہلیاں جڑیاں امتاں نے انہاں دیاں بڑیاں بڑیاں عمراں ہویا کردیاں سن، جس دی وجہ تو انہاں دا اجر و ثواب بھی زیادہ ہویا کردا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دی عمر 60 تو 65 سال، اس دے اگے پیچھے لوگ فوت ہوئی جاندے نے تے اللہ میری امت دی عمر تھوڑی ہے۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر پریشان نہیں ہونا، انہاں نو میں عملی اجدے دس دیاں گا، اگر ایک کر لین تے دوسرے ود اجر و ثواب لے جان گے۔ اللہ کو دعا کرو کہ اللہ زندگی دے اندر رمضان آئے لیلۃ القدر پان دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ کو